اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دا ساڈا موضوع، آج دا ساڈا ٹاپک، آج دی ساری گفتگو، آج دا ساڈا پیغام ہے کہ ایک بہت بڑا گناہگار جوان اون دی داستان اور عبرت بھری کہانی تسا مومنین مومنات مسلمین مسلمات دے سامنے پیش کریں دے ہیں۔ مالک دینار دا دور ایک بہت بڑا فاسق و فاجر، ہر گناہ نال جس نے اپنے دامن کو آلودہ کیتا ہویا ہا جوان، اون جوان تے موت آ گئی، موت آونا ہا او بدبخت جلے مر گیا تے عوام الناس کو پتہ لگا معاشرے جتنا بدکار آئی، اتنی نفرت آئی لوگاں کو اون دے کول انہاں گناہاں دی وجہ تو لوگاں دا حق بندا ہا کہ او کو غسل لینا، کفن پواوینا، جنازہ تیار کرنا، قبرستان دے حوالے کرنا۔ جلے عوام الناس کو پتہ لگا انہاں نے ایدی تجہیز و تکفین کل معذرت کی تھی کہ اس قابل نہیں کہ اساں دی تجہیز و تکفین کروں۔ اونا لوگاں نے جمع ہو کے ایدی لاش کو اٹھایا اور اس شہر دے کوڑا کرکٹ دے ڈھیر تے ون کے سٹ چھوڑا۔ مالک دینار دا دورہ، مالک دینار رات کو اپنی استراحت واسطے بستر تے ون ستا، عالم خواب دے وچ خالق اکبر نے مالک دینار کو اے آگاہ فرمایا، اے مالک دینار اپنا بستر چھوڑ، اپنا آرام چھوڑ، ایک میرے بندے دی توہین ہو رہی ہے، بے شک او گناہگار ہے، خطا کار ہے، مگر میں مالک دا عبد ہاں، جا ان دی تجہیز و تکفین کر اور کو نیکو کاراں دے قبرستان دے وچ ون کے دفن کر۔ میں اللہ نے اپنے اس بندے تے جنت کو واجب کر چھوڑا ہے، انہیاں خطاواں کو معاف کر چھوڑا ہے۔ مالک دینار بڑا پریشان ہویا، آواز اپنے مالک کو آواز لئی، مالک کیا وجہ ہو تا فاسق ہا، ہو تا فاجر ہا، کوئی ایسا گناہ نہیں جڑا ہوں دے دامن گیر نہ ہوئے۔ تا خالق دی آواز آئی، مالک دینار میرا اے بے بس بندہ جلیں نٹھا ہے، میری موت فرشتہ، میری موت ان دی طرف ود رہی ہے، کہیں ویلے اگاں دیندہ، کہیں ویلے پیچھا، کہیں ویلے دائیں، کہیں ویلے بائیں، ہونی دی طاقت جواب دے گئے، بے بسی دے تے ڈیرے لگ گئے نے۔ اس بندے نے اپنے وجود دی طرف ڈٹھا ہے اور اپنی اکھی کو رومن واسطے میری بارگاہ چھوڑ دیتاس، میرے آسمان دی طرف ڈٹھاس، ان دی حالت بڑی غیر آئی، کپ کپی دے عالم دے وچ کمب دی ہوئی آواز نال میں مالک کو حقل مارس، میں مالک کو صد مارس، یا من لہ الدنیا والآخرہ، اے دنیا اور آخرت دا مالک، میں بے بس بندے دی اس فریاد کو سونا۔ تو ان دی آواز ہی مالک دینار دی، مالک جے حقل ماری سی، آکھا کیا ہے سی، میں اپنے بندے کو ڈسا، تو اللہ نے فرمایا دو جی اے حقل ماری سی، میں اللہ دی رحمت کو چھوڑائی دے گناہ معاف کر چھوڑے، میں کو نیکو کار بندیاں شامل کر چھوڑم۔ دوسری آواز کم دے ہوئے، آواز دے نال لرز دے ہوئے وجود نال میں کو حقل ماسی، ارحم من لیس لہ الدنیا والآخرہ، اپنے اس بندے تے رام کر، اے مالک و خالق و قادر اللہ جیڑا نہ دنیا تے قادر ہے نہ آخرت تے قادر ہے۔ اے میرا مالک دینار بندہ جلے اون میں مالک کو صدائے، میں مالک کو شرم آن دیئے جو اون دی حقل تے میں کیمیں لبائک نہ کھاں، اون دے تے کیمیں میں رحم نہ کراں۔ اے مومنین مومنات مسلمین مسلمات، سارے واسطے عبرت دا واقعی ہے۔ اور دیکھو جیڑا بڑا گناہگار ہے اپنے رب کو حقل مارس، تا ساکوئی چاہیے کہ اسا گناہ مندے ہون بس کروں، اپنے مالک دی بقیہ جڑی زندگی اس نے عطا فرمائیے ان دے احکام دے مطابق، ان دے دسائے ہوئے طریقے دے مطابق، ان دے انبیاء کرام علیہم السلام دی سیرت دے مطابق گزاروں۔ اللہ رب العزت
ساکو صحیح مانے اپنے مالک و خالق دی منن اور اندے تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔